ماشاءاللہ کافی مومن تشریف فرماؤ، سارے مل کے با آواز بلند جواب دو۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، پھر بھی نعرہ حیدری۔ حسینیت، یزیدیت، اہل بیت دشمنہ تے لعنت، حسین زہرا دا حق کھانا تے لعنت، گستاخ رسول تے لعنت، گستاخ بطول تے لعنت، کنفس تے لعنت، زید بن ورقہ تے لعنت، کائنات سب تو بڑے بدبخت ابن ملجم تے لعنت۔ صلوات سارے پڑھو میرے آقا دی ذات ہے۔ استقبال روح معصومہ دی خاطر رکھی بند کر کے صلوات۔ اللہم صلی علی محمد و آل محمد۔ بانیان دی سعی و محنت دی قبولیت واسطے صلوات۔ اللہم صلی علی محمد۔ مجلس دی قبولیت واسطے صلوات۔ میں مندہ جو سردی دا موسم ہے، لیکن جس جگہ تو سب بیٹھے ہو نا، تیرے تے میرے 8ویں امام دا فرمانے، اگر مومن پتہ چل جاوے جو میرے دادے حسین دی مجلس وچ بیٹھن دا مقام کیا ہے، بندے قیامت تک گھر واپس نہ جاؤں۔ اتھے بیٹھے ہو تے تھوڑا بولو۔ ذاکر مولوی آنکھ دے وے نا آسان شیعہ نو مجلس وچ خاص کر، بلکہ پہلے تو ذاکرین دا یہ خیال ہوندہ جو صلوات پڑھاواں گے تے مجلس ٹھنڈی ہو جاندی ہے۔ بھائی جان چوتھی کاڑی تو آئے بیٹھے ماشاءاللہ بڑی دور تو، اور سمجھ دے جو مجلس ٹھنڈی ہو گئی۔ اور بھائی عقل دا علاج کرتے انہوں کیڑا پتہ ہے جو درود دا مقام کیا ہے؟ اس درود دی میں کیا فضیلت بیان کران جڑی نماز وچ واجب ہے۔ 73 فرقہ، آؤ بسم اللہ۔ بھائی فردوس انجم صاحب ماشاءاللہ شیعت دا بہت بڑا نام، 487 دی بہت نام بر شخصیت۔ اجازت ملک صاحب بھائی اس درود دی میں کیا فضیلت بیان کرا جڑا نماز وچ واجب ہے۔ شیعہ سنی دی بات نہیں، 73 فرقہ اگر نماز درود نہ پڑھے نماز نہیں ہوندی۔ بھائی قبول ہونا نہ ہونا ملک صاحب بعد دی بات ہے، درود تو بغیر نماز باطل ہے۔ اس درود آکھی نہ شیعہ نو درود پڑھو تے بڑے ڈھلے ہو جاندے۔ بھائی اے واحد عبادت ہے جس وچ اللہ آپ شامل ہوندہ ہے۔ اللہ علی علی نہیں کردا، علی علی جنت وچ ہونا ہے۔ اللہ کیا کردا ہے؟ اللہ صرف درود پڑھدا ہے اور دوجا کام لعنت کردا ہے۔ لعنت کردا ہے جھوٹے یا علی علی۔ درود دی فضیلت ہے ایک جملہ پھر مصائب۔ کوفے دا ایک بندہ ہا، او لوگاں دی کتاباں لکھدا ہا۔ ایک دن دنیا تو ٹر گیا، کچھ دنوں دے بعد خواب وچ اپنے دوست نو ملیا۔ دوست پوچھیا سنا اگے دی زندگی کیویں گزردی پئی ہے؟ آدھا اللہ میں معاف کر دیتا ہے۔ اس آکھیا تو ایڈا کیڑا عمل کیتا ہے جو اللہ تینو معاف کر دیتا ہے؟ اس آکھیا تینو پتہ ہے نا جو میں لوکاں دی کتاباں لکھدا ہم، میرا معمول ہے جتھے میں رسول خدا دا نام لکھدا ہم نا اتھے میں درود پڑھدا ہم۔ اللہ نو میرا عمل پسند آ گیا، اللہ میں نو معاف کر دیتا۔ اور چلو بڑا سونا سنیا ایک اور درود دی فضیلت۔ تیرے تے میرے پاک نبی اللہ دی وحی دے بغیر نہ بولن والا نبی، بلکہ جن دے بارے اللہ پہ فرمیندہ زبان محمد ہی ہے، بولیندہ میں آپ اللہ۔ او پہ فرمیندے بروز قیامت ایک بندہ پولیس رات گزر سی، لرزہٹ پیرانچ، کدائیں سجے کدائیں کھبے جھان پوسی، بڑی کوشش کرے سی لیکن پیران دی لرزہٹ ختم نہ ہو سی۔ جا اچانک سامنے ایک وجود حاضر ہو سی، اندہ ہاتھ ناپ کے ان پل پار کرا دے سی۔ وہ بندہ پرسی تو کون ہے ایڈے اوکھے ویلے میری مدد کرنا لا؟
جاگو بول کے آکسی میں درود پاک ہاں تو دنیا تے میں نو پڑھدا رہی ہے آج تیری مدد میں کرنا یا جدا کوئی درود آکھے نا درود تو بڑے خشوع و خضوع نال بڑے کھلے چہرے نال پڑھیا کرو اس نو بوجھ نہ سمجھیا کرو لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ اس تو بڑی عبادت کوئی نہیں ملک صاحب تیرے تے میرے 6ویں امام تو پوچھا گیا مولا نبی تا 1.25 لاکھ ہیں لیکن خلیل اللہ ایک کیوں ہے خلیل اللہ ایک کیوں ہے تیرے تے میرے 6ویں امام پہ فرمیندن ابراہیم ایک ایسا عمل کیتا جڑا اللہ نو پسند آ گیا مولا کیڑا عمل سرکار فرمیندن ابراہیم ساڑھے ہوتے کسرت نال درود پڑھدا بھائی جان جدہ کو درود آ کے کھلے چھے سلوات سارے پڑھو میرے آقا دی ذات ہے التماس سے دعا ماشاءاللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم بسم اللہ یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ السلام اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام یا صاحب الزمان ادرکنی ولا تہلکنی بحق جدتک سیدت النساء العالمین یا باب الہوائج یا حجاب ام المصائب آدرکنی فی سبیل اللہ اللہم صلی اللہ محمد وآل محمد کیوں قید چھڑے نائے اللہ راسیاں دی کیوں بدل دیتائی قانون سیدہ دائے ہون ڈایا گیا ہے بے وطنانو کی میران باج سکون حسنین دی رازوں نے انشاءاللہ پتران دے شہروں نے بڑا سونے استقبال کیتا ہی ہون ڈایا گیا ہے بے وطنانو کی میران باج سکون حسنین دی رازوں نے بڑا سونا استقبال کیتا ہی بانی دی حیثیت نال میرا گھر ہے آزاداران دی نگری میں زاد سید حسین دی زخمی دی دا ذاکرہ اس لفظ دے بعد جتنی دیر پڑھساں میں سیدہ میں تیری منت نہ کرے سا ایک لفظ واسطے تیری منت پیا کریں دا اگر سمجھ آ گئی دل ڈکی آن ڈکی پھر آئے ضرور کر چھوڑی جدا ظالمہ کہ سجا توڑیا قیدہ آزا
دن تسا وطن تے ٹر جاؤ میرا امام ٹھڈا صاحب ہر کیا دا ظالمہ سا وسان دے قابل نہیں رہ گئے اسا وسان دے قابل نہیں رہ گئے اسا وسان دے قابل نہیں رہ گئے سن گال میری ملعون شام دی ہر دیوار تے میری ماں دے سردا خون ماں حسنین دی رازیوں نے جو میں نوکرام ماں حسنین دی رازیوں نے اسا وسان دے قابل نہیں رہ گئے سن گال میری ملعون شام دی ہر دیوار تے میری ماں دے سردا خون ماں حسنین دی رازیوں نے اگلے بیل بڑے دردہ نال کچھی درنگج کرنا چاہتا رہائی دا سیدہ حکم وصول کر کے باکر دا زخمی بابا زندان چاہے پھپیاں نال دو زانو ہو کے زمین تے بیٹھا ہے تو ہویا کیا بیٹھا رسیاں کھول کے بوسے دے دے شاہ مری دیاں کی سنیاں تے آدھا کھڑا اٹھی چھوڑ زندان او میری زخمی امری تے کونگین جو لدا وطنا تے حسین دینا تے آئے ضرور کر سیدہ دے لٹ واپس مل گئے پابر کا جو لویرہ دیا میں نوکرامہ حسنین دی رازیوں نے بیٹھا رسیاں کھول کے بوسے دے دے شاہ مری دیاں کی سنیاں تے آدھا کھڑا اٹھی چھوڑ زندان او میری زخمی مری تے کونگین جو لدا وطنا تے حسین دینا تے آئے ضرور کرے سیدہ دے لٹ واپس مل گئے پابر کا جو لویرہ دیا قبرہ دے نا گھاس دکھلاوے ہائے وہ غازی کو دیوے چادر زخمہ دے ماں حسنین دی رازیوں نے سیدہ میری سین دے زیور لکھے بی بی نو کویلا یاد آیا ہے علی دیوار نال متھا مار کیا دیئے قید تا چھوٹ دیئے جی دیا دی میں تا دیگر دی مر گئیاں اے تعمیر غری بدی اللہ فتحائی جریون تائی جی دی پئی تھوڑی ایکو گھٹا بھائی ایکو گھٹا ایکو بہت مہربانیاں میرا امام زنجیر چاہ کے جتھے اگے چل دا بڑا سونا پہ چل دا ظالم دے دربار چاہے ایک کمینہ دا سجاد ہون دربار کیوں آئے میں تا نہیں سکا میرا امام ٹھڈا صاحب ہر کیا دا ظالمہ تیرے زیور واپس کرنا آیا جڑے سال ہنائے مسکینہ کچھ گھاس گئے ساڑیاں ہائے وہ باواں وچ کچھ گھن گئی بھین سکینہ تے بھائی رویں دی کیڑی گل سیدہ دے میں کو
کفر نہ پیو دے ہے وقات لدو میری کیتی منات سکینہ ماں حسنین دی راز بس اتھا ہی 2.5 یا 3 منٹ دا وین سن اس طرح بھائی نو ٹائم دے ماں لوٹ کر بلا دی مل گئی سار شہداء دی مل گئی ون علماء تے پوچھ تاریخاں پڑھ دنیا دا پہلا قیدی سجاد جدیاں قیدہ چھٹیاں نے تے رات ود گئی سن حسنین دی راز ہوئی پتر دی رات ودی ماں پتر دی حالت لٹھی انجے پتر دے پاس دے کے وین کر کے آدھیے جھال جگر نو رت نارو پہ وطن تے ویندے ہیں جیرے تھی پہ واسط گئے زنجیر لہندے ہیں ماں حسنین دی راضیوں نے لٹ کر بلا دی چاہ کے سال دے بعد لٹی ہوئی ردا پا کے علی دی زندان دے اندروا کھڑی جا چانک مولا سجا زندان چ واپس آئے کہہ ویلے سجے وے دین کہہ ویلے کھبے وے دین کہہ ویلے دیواراں تے ہاتھ مرے دین کہہ ویلے بوسے دے دین علی دی پتر دے پاس ڈے کے وین کر کیا دیے زندان تا خالی ہے بدا کے کنگو لیندہ ہے انہا پتلا نو کیوں والا کھڑا بوسے دیندہ سیدہ دائمہ اتھے سر رکھ سمدھی آئی میرا دل دے دے ہیں اندے سمن والے تکیے بابے کونی تھے دے ہیں ماں حسنین دی راضی ہو جاوی سیدہ حسین دے ذکر دی قسمیں اے وین پڑھن تو پہلے دعا بدا منگدرانا مالکا کدائی میرے سامو کو جنا تو تا میری سین دمات بھی بیٹھائے بی بی دی آواز آنی سجاد بچڑا ایک گلدہ جواب دے ظالم جو آکھائے توڑیاں قیدہ آزادین پھر زندان دے بارو رش کیوں بات گیا ہے سیدہ دایا ماؤں عورتاں آئیاں کھڑیاں ہیں جنہ بازار تیرے ساتھے پھلا دی بارش کی تھی آئی لائے ماں حسنین دی راضی ہوگی بی بی آدھے سجاد گرو عورتاں آئیاں کھڑیاں ہیں وقت زندان دا دروازہ کھول مہینہ نال کوئی گل کرنا چاہنیاں بی بی آدھے اور شام دی عورتاں ساڑی وطن تیاری ہے اجا سکھ جے ہوئے حسنین دی راضیوں نے ساڑی وطن تیاری ہے اجا سکھ جے ہوئے کہ کو میں سر نو چکے دیا آپ پتھر مارو میں کو بی بی آدھیے جیڑے سال ہنڈائے زیور لئی نالو ویندی ہاں حسنین دی راز بس آخری وین آخری بندے تائیں جتنے میرے امام دے ماتمی ون نماز پڑھسان میں سیدوں کے تیرے نال وعدہ پیا کردہ تسبیح سیدہ تیرے ہاتھ جوسی میں سیدی 70 یاد آگئی مسلح تے بے کے روسے علی دی دا پہلا قدم زندان دے باروں آئے بی بی دے ہاتھ آزادان بی بی منہ تے ماتم شروع کی تے
سجادہ دے اماں ہن ماتم کیوں پہ کریں گے ہو میری سیرونی رو کی آدھی ایڈا ظلم تھیا بچڑا تیرے پردہ دارا تے اجا تائم